ماں پیان دی قدر پوچھنی تے جا کے سے اس کو پوچھے جدے ٹر گئے عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں مناتا ہوں جنہ دے ماں پہ ٹر گئے وہ عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماں پیان دیاں قبرہ تے بیٹھ کے رو دے ہوں انہوں نے کوئی خوشی نہیں لگتی انہوں نے ماں پہ یاد آؤں دے میں اکثر گل سنا نا میرے کو نا کہ وڈیرے جب بابا جی کے دن بیٹھے تھے پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چ گزر گئی تے غربت چ گزر گئی پر پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا تے کوئی امریکہ چلا گیا تے اللہ دے بڑے فضل ہو گئے رب نے کوٹھیاں بھی دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے آسی سب کوئی حسرت نہیں رب دے بڑے فضل ہو گئے اللہ نے بڑے کرم کر دیتے نے سارے دکھ تے غربت پھول گئے میں دیکھا بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو پوچھا بابا جی روم دے کیوں تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے ہن ماں ہوئے نا کدے ہن ماں ہوئے کوٹھی چ جانا سارا کچھ نظر آندا ماں نظر نہیں آتی یہ انہوں کو پوچھا جنہ دے ٹر گنو رات نو سرانے چ سر دے کے روندے نے کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی کوئی اونج پیار کرے جی میں ابو کرتے سا پر یہ ٹر جاواں تے حسرتاں باقی رہ جاتی ہیں نہ کوئی انہاں ورگا بلاندا ہے تے نہ کوئی انہاں ورگا پیار کرتا ہے یہ زندگی چ رب ایک ہی بار دیتا ہے دوبارہ نہیں ملتے میری ملت دے نوجوانوں انہاں دی قدر کرے آجے قدر کرے آجے انہاں دے سامنے اپنی نگاہاں اپنی آوازاں تے اپنی گردناں جھکا کے رکھیا کرو باپ کائنات اندر ایک ایسی نعمت ہے نا کوئی یار کو بچے نو ڈانٹ دے کوئی جھڑک مارے نا تے بچہ پہلی گل پتہ کی کہندا میں اپنے ابو نو دساں گا تے جدا ابو ہی ٹر جائے وہ یتیم کدو دسے آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں مرتے ماں مرتے ماں پہ مکی دے ویر مرن بیڑا ویلا باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے اے محمد بخشا مک جاندہ جے میں لاؤ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے ویر ویراؤں دے دردی ہوں دے ویر ویراؤں دیاں باواں اے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندیاں روندیاں کعبے دے اندر آ گئی سارا دن میرے نبی روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی امیر حمزہ فرماندے رونی کیوں ہے کہن لگی کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں
چاچے دا خون کھولیا جا کے ابو جان سر وچ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نوں پھڑ کے سینے دے نال لایا فرمان لگے سونیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑاواں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری بھی ماں زندہ دی انج نکراں تے کلیاں بہ کے نہ روندا اج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی مینوں یتیم سمجھ کے نہ مار دے کر میں کی کراں اج میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں نوجوانوں میں کیڑا رنگ دیواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں مائک عابد چینج کر سرطان سے جدا سرطان سے جدا گستاخ نبی کی ایک سزا سرطان سے جدا سرطان سے گستاخ نبی کی ایک سزا سرطان سے جدا سرطان سے انہیں جانا انہیں مانا انہیں جانا انہیں مانا قدر نبی دا ایک ہی جانا دنیا دار کو ملنے قدر نبی دا ایک ہی جانا دنیا دار کو ملنے قدر نبی دا جانا نوجوانوں ماں دی بڑی شان بڑی عظمت الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمات تھلے پر کدے غور کیتا جیڑی مائی دے قدمات تھلے ساڑی جنت ہے او مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دون دیئے اپنے قدمات تھلے جنت ہے تے کپڑے بابے ساڑے دے پریس کر دیئے تے دھون دیئے روٹیاں ساڑے ابو تیاں پکاوے امی ساڑی ساری زندگی ساڑے ابو تی جتی نو پالش کر کے اپنے تے فخر کرے تے ناز کرے پڑھے لکھے نوجوانوں میں نو سچی دو سوجی دے قدمات تھلے جنت ہے جیدیاں او نوکریاں کر دیئے او بابے دی کنی کشان ہوئے اس بابے دی کی شان ہوئے اپنے قدمہ تھلے جنت ہے تو جتیاں بابے دیاں پارش کرے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے باپ دا چہرہ مسکرا دے وے توجہ ہے میرے والے اے نہیں فرمایا جڑا صبح اٹھے تے ابو جی نو سلام کرے پھر ابو جی دا حال پوچھے ابو دی جیب وچ پورے دن دا خرچہ ڈالے نہیں او دی گل نہیں او دی بھی گل نہیں جڑا ساری رات چوکاں چ کھلو کے تے یاراں نال ہسدا کھیڑدا ٹکے کباب کھاندا تے ہوٹلنگ کردا گھر آوے تے ابو پوچھن کتھوں آیا ہے تے انج گھوری پا کے ابو ول ویکھے کہ اگلی رات ابو جی پوچھنے نہ پتر کتھوں آیا اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے اس نوجوان دی بھی گل نہیں گل اس نوجوان دی میرے نبی نے فرمایا جڑا صبح اٹھے اپنے ابو دا چہرہ ویکھے تے ابو نو ویکھے نو خوشی ہوئے تے مسکرا دے وے میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ او دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے ایسا لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آمن گئے اللہ ساڑھے سب دے نصیباں چ بار بار کرے سیالکوٹ لاہور اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائیو تے پوچھو کہ حاجی صاحب لکھا روپیہ لگا کے حج کر کے آئیو بڑا مہنگا حج ہو گیا تے بڑی ہوتے گرمیاں چو دوڑا بڑا کچھ کر کے آئیو بڑی محنت حج کیتا جے تے او سیرٹیفکیٹ او سند او گارنٹی کارڈ دکھاؤ جڑا سعودی عرب والے دیتا ہے کہ جاؤ حاجی صاحب تہاڈا حج قبول ہو گئے حاجی صاحب کہیں گے کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کوئی سیرٹیفکیٹ نہیں قبول ہے کہ نہیں اے رب نو پتہ ہے میں حج کر آیا گارنٹی کوئی نہیں کعبے گیا حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں میرے آقا نے فرمایا محمد تو گارنٹی لے لے کعبے گیا تیرا حج خبر قبول نہ ہوئے پر سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کے مسکرا دیا کر رب تینو نامہ اعمال چ قبول حج دا ثواب لکھ دے وے ادھر آواز آئی کملی والے جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے آقا فرمایا 2 حجاں دا ثواب او
ادھر آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرما 3 حجاں دا ثواب. ادھر آواز آئی یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میری سرکار نے اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھٹ ہے. فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے. یا علی رضی اللہ تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر. ابو نو ویکھ کے متھے بٹ تے تیوڑی نہ پایا کرو. اس ابو نو ویکھ کے چہرے نو مسکرا دئیے رب قبول حج دے ثواب عطا کر دے. سنو ابو دی شان میں کہہ رہے سن باپ دی شان دے متعلق مٹھی جی حدیث پاک دا مفہوم. اتنے بڑے اجتماع کوئی نوجوان ہے جڑا میں نے اٹھ کے کہے کہ آسی صاحب میں بڑا خوش نصیب ہاں رب میرے تے راضی ہے میرے کول گارنٹی ہے کوئی کسے کول کوئی گارنٹی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک پیمانہ دیتا سویرے اٹھ کے تیرا دل کرے کہ میں ویکھا رب راضی ہے کہ ناراض ہے. میرے نبی نے فرمایا پھر اٹھ کے سویرے اپنے ابو دا چہرہ ویکھ ابو راضی ہے سمجھی خدا راضی ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا رضا الرب فی رضا الوالد. فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے. ابو راضی سے سمجھ خدا راضی ہے تے جے ابو ناراض سے سمجھی تیرا خدا تیرے تے ناراض ہے. تیری نماز روزے حج زکاتاں سخاوتاں ساریاں ایک پلے تیرے ابو دی رضا ایک پلے. ہو سکتا کسی نوجوان نو خیال ہوندا وے آسی صاحب ابو دی بھی شان ہے. سن ابو دی شان الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے والناس دی سین تے گھیرے تک پورا قرآن پڑھ کے دیکھ لو. اللہ نے قرآن وچ ماں دی شاناں بڑیاں بیان کیتیاں پر پورے قرآن وچ رب نے ایک جگہ بھی ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری تے اللہ نے قرآن وچ فرمایا ووالدین وما ولد. اللہ فرماندا مینوں قسم ہے باپ دی. عرض کی تو تے لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں. اللہ فرمایا میرا باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا ابو دا حیا کریں اس ابو دا رب بھی حیا کردا ہے. رب اس باپ دا حیا کردا ہے. اور جدا باپ ہی کوئی نہیں اور رب بھی باپ دی قسم اٹھا رہا. فرمایا والد فرمایا مینوں قسم ہے باپ دی قسم ہے باپ دی. میری ملت دے نوجوانوں کہ باپ چھوٹی عظمت والا انج مظلوم ہے. شاعران نے شاعری کی تھی تے ماں دی شان تھی. ادیباں نے ادب لکھا تے ماں دی شان تھی. مصنفین نے کتاباں لکھیاں تے ماں دی شان تھی. سارے ماں دی شان لکھی لکھنی بھی چاہیے پر باپ دی محنت نظر نہیں آتی. جڑا 12ویں 14ویں منزل تے سعودی عرب دی گرمی وچ تیرے واسطے دہاڑی لگا کے آندا نا او جڑا 12ویں منزل تک سیڑھیاں چڑھدا باپ تیرا او عرب دی گرمی چ اس واسطے دہاڑی لگاندا کہ پاکستان جڑا میٹرک دی تیاری میرا پتر پیا کردا نا او اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو گرمی نہ لگے. او ابو ساری جوانی تیرے واسطے گزار دیندا ساری جوانی پردیساں چ گزار کے آ جاتا ہے میرا پتر کامیاب ہو جائے. تو پتر جدو گھوری پا کے ابو وال ویکھے نا ابو نو ہارٹ اٹیک ہو جاتا ہے کیونکہ پتر نو نہیں پتا باپ نے انہوں کیڑیاں محنتاں نال پالیا سی. ابو دے سامنے اپنی نگاہاں اپنی آواز اپنی گردن ذرا نیویں رکھیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا باپ ٹردا ہوئے تے باپ دے اگے نہ ٹری تے کدھر تیرے باپ نو تیرا پیچھے ہی نہ ہو جاوے. باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھی نہ میرے نبی نے فرمایا آپ دے باپ دے سامنے بیٹھی نہ. اپنا باپ جب تک بیٹھ نہ جاوے حکم نہ دے نہ بیٹھو. اپنے ابو دے اگے نہ ٹری تیرے باپ نو کدھر پیچھے نہ ہو جاوے. باپ کائنات دی ایسی عظیم ہستی ہے. سید عالم صلی اللہ علیہ وسلم نے جدو باپ نو عظمت عطا کیتی نا
میرے اور تہاڈے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا تے باپ دی ناراضگی چ خدا دی ناراضگی ہے۔ میرے ملت دے نوجوانوں، ایک نوجوان ملک شام دے اندر بیٹھا تے انہوں آواز آئی باہر گلی چوں کہ مدینے کا رب دا نبی آیا، سنیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاندا ہے۔ اس نوجوان کو خیال آیا کہ جے نماز روزے حج زکاتاں دے نال رب راضی کراں تے او تے بے نیاز اللہ الصمد ہے، اونوں کیڑی کسے دی پرواہ ہے، او عبادت قبول نہ کرے تے میں کی کر لینا ہے، تے ہووے نہ تے او دا نبی نہ راضی کراواں او آپ ہی راضی ہو جائے گا۔ وہ نوجوان اپنے گھر چ نکلیا تے مدینے وال عازم سفر ہو گیا۔ نوجوانوں والے ملک شام چ مدینہ طیبہ والے اور دوڑ دوڑ کے پیراں وچ چھالے پے گئے، لباس پھٹ گیا، والا وچ دھوڑ پے گئی، ٹریا ٹریا مدینہ طیبہ آ گیا، آ کے مدینہ طیبہ دیاں مٹی نو چمدا ہے، مدینے دیاں دیواراں نو بوسے دیندا ہے، نکے نکے بچیاں نو سینے نال لگا کے کہندا ہے تہاڈی عظمت واری جاواں، انہاں ہوا وچ ساہ لیندے ہو جتھے رب دا ماہی پیا ساہ لیندا ہے، مدینے دی مٹی سینے دے نال ملدا ہے تے نالے رو کے کہندا تینوں چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے، تینوں چم چم اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے، تے لکھ بار صدقے میں جاواں نی مٹیے مدینے دیے۔ ٹریا ٹریا مسجد نبی دے باہر آیا، کہنے لگا السلام علیکہ یا محمد، میرے نبی نے انہوں قریب بلایا، قریب آنگے کہنے لگا جلدی کرو مینوں محمد نال ملا دیو۔ میرے آقا نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے، او دیاں چیخاں نکل گیا، میرے نبی دے قدم پھڑ لیں، کہنے لگا کملی والیا جلدی کر راضی ہو جا، بڑی دوروں آیا، کہنے لگا سنیا میں سن کے آیا تو راضی ہو جائے رب راضی ہو جاتا ہی، سونیا میں تینوں راضی کرنے آیا ہوں۔ تیرے آقا نے فرمایا تھوڑی دیر آرام کر، صبر دا تھکے آیا ہے، کہنے لگا کملی ہی بولیا زندگی دا پتہ کوئی نہیں، جلدی کر راضی ہو جا میں رب راضی کرنے آیا ہوں۔ میرے نبی نے کلمہ پڑھایا، مسلمان بنایا، حضور نے اپنی نگاہ نبوت نالو دے گھر چ دیکھے، فرمایا تیرے گھر چ کون رہندا ہے؟ اج گھر دیاں یاداں آئیاں چیخ مار کے رو پیا، کہنے لگا کملی والیا اپنے ماپیاں دی کلی اولاد آؤ، جدوں میں گھروں نکلیا میری وڈیری ماں نے سینے لاؤ لیا، اپنی کہنے لگی وے پترا نہ جاویں وے ماں مر جائے گی، عرض کی تھی سونیا میری ماں روندی رہ گئی، میرے وڈیرے جے پاؤں اپنے سینے دے نال لگایا، کہنے لگا پترا پتر جوان ہونا ماپیاں دیاں صدراں جوان ہو جاندیاں ہونی، پترا مینوں کلیاں چھڈ کے نہ جاویں، تو ٹر گیا میں مر گیا مینوں کون سنبھالے گا، عرض کیتی کملی والیا میں اپنی امی نوں بھی روندا چھڈ آیا، میں اپنے ابو نوں بھی روندا چھڈ آیا، میں گھروں نکلیا دروازے چ کھلو کے وڈیرے میری کھڈ ویکھدے رہے، سنیا راضی ہو جاؤ میں ماپے روندے چھڈ آیا، سارا جگ چھڈ کے آ گیا، میرے نبی دی آنکھاں تے اتھرو آ گئے، فرمایا نوجوانا واپس چلا جاؤ جڑے وڈیرے روندے چھڈ آیا ہے، فرمایا جدے ماپے روندے ہون محمد راضی نہیں ہوندا، عرض کیتی سونیا راضی کیویں میں، فرمایا جا جا کے وڈیرے نوں چپ کرا لے، مدینے نہ آیا میں راضی راضی۔ ماشاءاللہ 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 ہاں ایسا اچھا صاحب نے یاد ہے جی، یاد ہے ماشاءاللہ۔ پھردا مدینے دیاں گلیاں چوے تے گھر ماپے روندے ہون،
تیری مدینے دی حاضری تے قبول کوئی نہیں تے بیٹھا پاکستان پوجو ہوئے تے گھر چ ماں پیو نہ راضی سمجھ مدینے والا راضی ہے ماں پیاں دی رضا چی خدا دی رضا ہے تے ماں پیاں دی رضا چی مصطفیٰ دی رضا ہے اللہ رسول دے تے راضی نے جدے ماں پہ راضی نے آج کئی نوجوان کے اندر آسی صاحب جڑے یونیورسٹیز اور کالجز وچ پڑھنے والے نوجوان وہ سوال کر دیں کہ خطیب صاحب مقرر صاحب تسی ممبراں تے بیٹھ کے ماں پیو دی بڑی شان بیان کر دیو تے ابو جی میرے مینوں ڈانٹ دے بڑا نے غصہ بڑا کر دے نے امی ڈانٹ دیندے نے میرے واسطے کی حکم ہے لو بھئی میری ساری تقریر ایک پاسے تے میرا آج جملہ ایک پاسے یاد رکھیو جدو ابو جی غصے چون نا ادو سر نیواں کر کے تے ابو دی ساری سختی نو ہس ہس کے برداشت کر جانا انو وبالوالدین احسانا کہندے نے انو کہندے جو وبالوالدین احسانا انو کہندے جو ماں پیاں دا تے جے ابو نے ڈانٹیا تو بھی اکھیاں کھول کے تے غصے نال ابو والے ویکھ لیا ادب کھڑے ویلے کیتا اوہ تے ویلا سی ادب دا اوہ تے ادب دا ویلا سی جدو ابو غصے چ ہون امی غصے چ ہون اس ویلے مسکرا کے سر نیواں کر کے انہاں دی ساریاں جھڑکاں تے ڈانٹ برداشت کر جانا اینوں ماں پیو دا ادب کہندے ماواں ٹھڈیاں چھاواں پر جنہ بزرگاں نے اے فرمایا نا ماواں ٹھنڈیاں چھاواں انہاں بزرگاں نے فرمایا باپ سورج ہوندا سورج ہوندا ذرا گرم ہے پر جس دن سورج نہیں نہ چڑھنا اس دن قیامت آ جانی ہے ابو ہوندا ذرا گرم ہے پر جدو ابو ٹر جاواں تیج لگدا جی میں قیامت ہی آ گئی قیامت آ جانی میرے ایک دوست دا ابو فوت ہویا میں فاتحہ پڑھن گیا تے کہنے لگا سی صاحب رب کعبہ دی قسم مینوں انج لگدا جویں آسمان تو علاوہ میرے سر تے سایہ ہی کوئی نہیں رہیا جویں سایہ کوئی نہیں رہیا میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے باغاں دے وچ ہریل توتا پھردا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جون مالی پھر رب انہاں دا والی جنہ باغاں دے مر جون مالی پھر رب انہاں دا والی باپ اپنے بیڑے دا مالی ہوندا باپ اولاد دا مالی ہوندا انہاں باغ دا انہاں پھلاں دا انہاں درختاں دا مالی ہوندا اے باپ نو قدر ہوندی ہے انہیں کیویں پروان چڑھائے تپاں تے چھاواں دا خیال کر کے اپنی ماں تے باپ دا ادب کرے ایک ایک نوجوان والا میں ویکھا ہے سارے دے گاؤں وچوں میں ہو کے آیا سارے کاشی بائی ہو گئے یہ نوجوان ایسا ماشاءاللہ کٹھے کر کے لایا میرے کو 2 دن کہ ٹائم دینا کہ نہیں موٹی مغلاں والے آ گئے کہندے نے آونا کہ نہیں میں کہا جی 3 ایسا چلایا میں آنا ہی آنا یہ سارے نوجوان محبت کرنے والے اظہار کرنے والے آ گئے میں توہانو آخر تے ایک پیغام دے گا نوجوانوں اپنی امی تے ابو دے احترام کرو سویرے اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم جاؤ زمانے چ تیری کھنڈ کوئی نہ لگا سکے گا اے ماپلا چنارہ لگدا اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید انہیں زمانے چ ولی نے نعرے فرید دے کیوں لگ دے جاؤ جا کے پاک پتن بابے فرید دی قبر تے بیٹھ کے پوچھو بابا جی یہ مقام کتھوں لے جے آج بھی بابے دی قبر چو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا جیڑی ماں نے بچ آکھیا فرید پتر نماز پڑھیا کر آکھیا امی نماز پڑھیے کی ملدا ہے ماں نو پتہ تھی انہوں شکر پسند ہے فرما پتر نماز پڑھیے رب شکر دیندا ہے
اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں. ماں نے پوڑی بنا کے شکر دی مصلی دے نیچے رکھ دیتی. نماز دا سلام پھر کے آکھیا امی شکر تے نہیں ملی. امی نے فرمایا پتر جدو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے ہوندی ہے. مصلی اٹھایا شکر ملی کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا فرید تو وضو کرتے میں مصلی بچھاواں. ماں نے پھر پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی. اس ماں نو کروڑاں تے ارباں تے کھرماں تے بے شمار سلام کراں وہ جنہیں پوڑیاں شکر دیاں کھلا کھلا کے پتر نمازی بنا رہا. ایک دن باروں کھیل کے آئے تھے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھ لگے. امی نے فرمایا فرید پتر وضو تے کر لے. عرض کی تھی امی وضو میں باروں کر کے آیا. آپ ہی مصلی بچھا کے نیت کر لے. نوجوان ادھر فرید نے مصلی بچھایا ادھر ماں نے مصلی بچھا لیا. سجدے دے رو کے کہنے لگی یا اللہ اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کی تھی ماما دیاں لاجاں رکھن والے آؤ اج فرید دی ماں دی لاج رکھنی. اج شکر نہ ملی کدھر ماں دے دا اعتماد نہ اٹھ جائے. عرض کی تھی یا اللہ میری لاج رکھنی. ادھر فرید نے مصلی اٹھایا دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل رہا ہے. عرض کی تھی اماں جی آ گئی ہے. اماں نے آگے سینے لا لیا متھا جم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہوں اج نہ رکھی. میں رکھ دی ساجو نہ رکھی. ہاتھ اٹھا کے نعرہ رسالت نعرہ حیدری حضور کی میرا حافظ علامہ عمران آسی صاحب سب کچھ لا کے نوجوان میں کہہ رہے تھی بابا خادم حسین رضوی دی گل ضرور کرے آجے. اے جڑے بار بار ختم نبوت لبیک دے نعرے لگا رہے نا وہ میں پیغام بھیج رہے نے کہ سنا بھی دیو. جی جی بابا جی نے ایسی لگن لگائی نا نوجوانوں نے توج دور ختم نبوت دے نعرے لبیک یا رسول اللہ دے نعرے. 1956 عیسوی دی تحریک ختم نبوت سی تے راول پنڈی دا بازار نوجواناں دا جلوس جا رہا تے سنی ماما دے پتر نعرے لگاندے جا رہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. وقت دا حکمران سی اس ویلے محمد خان انہیں حکم دے دیتا کہ گولی چلا دیو. گولی چل گئی نوجوان شہید ہو رہے جی میں فیض آباد شہید ہوئے نا. ان جو 1956 عیسوی دے اندر پاکستان راول پنڈی دے بازار چ نوجوان شہید ہو گئے تو کچھ گرفتار ہو گئے. وہ جڑے گرفتار ہوئے نا انہاں چ 10 سال دا سنی ماں دا بچہ بھی سی. اے تھارے جدو تھانے گئے نا تو سنی ماں دا نکا جا بچہ 10 سال دا او تھے تھانے چ بھی نعرے لگاوے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت. میں 2 مہینے جیل چ رہیا ایسے ماحول وچ تے میں اوتھے بھی ویکھیا تے اسی بھی سارے جیل چ بھی تاجدار ختم نبوت. تھانے دار بچے تے قریب آ کے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے. کہنے لگا بچہ مرغا بن جا. بچہ مرغا بن گیا نے کان پکڑ لے. تھانے دار کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے. 10 بچیا تینوں کنیاں جتیاں ماراں. بچہ کہنے لگا تھانے دارا انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا. انیاں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا ہے. اور جنہاں نے تاجدار ختم نبوت دے پہرے داراں نو ماریاں سن اج سارے ہی پہ کھاندے نے کہ نہیں ایک دوجے نو پہ ماری جاندے ہونے. آئی بدلت
ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਤੇ ਜੰਮਦੇ ਕੰਨ ਚ ਅਜ਼ਾਨ ਇਸੇ ਵਾਸਤੇ ਸੁਣਾਦੀਆਂ ਨੇ, ਇਹਦੇ ਕੰਨਾਂ ਵਿੱਚ ਆਉਂਦੇ ਹੀ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਾਂ ਪੈ ਜੇ, ਉਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਮੈਂ ਆਇਆ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਂ ਤੇ ਵਾਂ ਤੇ ਮੈਂ ਜਾਣਾ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਂ ਤੇ। ਯਾਦ ਰੱਖਿਓ, ਸੁन्नी ਬੇਨਮਾਜ਼ੀ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਸੁन्नी ਗੁਨਾਹਗਾਰ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਸੁन्नी ਬਦਕਿਰਦਾਰ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਪਰ ਸੁन्नी ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਦਾ ਗੱਦਾਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਸੁन्नी ਕਦੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਗੱਦਾਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਨੇ ਸਾਨੂੰ ਇਸ਼ਕ ਰਸੂਲ ਦੀਆਂ ਗੁੜਤੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਸਾਨੂੰ ਲੋਰੀਆਂ ਹੀ ਮੁਸਤਫਾ ਦੀਆਂ ਨਾਤਾਂ ਦੀਆਂ ਸੁਣਾਈਆਂ ਹੋਈਆਂ ਨੇ। ਇਹ ਵਫਾਦਾਰ ਮਾਵਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ। ਗਿਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ, अपनी मां ते बाप दा अदब ते एहतराम करो, नरम रवैया रखा करो। वकुल्लहुमा कौलन करीमा। ये कह रहे ने एक शेर सुना दो बाबा बुल्ले शाह रहमतुल्लाह अलैह दा इश्क पढ़ा। चलो तुसी नहीं बोले फिर कदे पढ़ लो। या अल्लाह जेड़ा उच्चा जो सुभान अल्लाह बोले ओ 5 वक्त दा बाद जमात नमाजी हो जावे। हुण जेड़ा इस तो उच्चा बोले या अल्लाह ओ इस साल अपनी अम्मी ते अब्बू नाल हज करके आओ। जेड़ा इस तो उच्चा बोले ओदे सगीरा कबीरा सारे गुनाह ही माफ हो जान। इत्थे काम रखो। उन्हां दी लगी मैं सदके जावां। मैं जाना अगे भी भाई हुण दारतुन नूर, दारतुन नूर आमीन। भाई जामिया दारतुन नूर लिल बन्नात फतेह गुजरा किला अहमदाबाद ये बच्चियां वास्ते मदरसा कर साहब ने बनाया ते इहदे नाल भी कर साहब फरमांदे ने ताउन करया जे। तो बाबा बुल्ले शाह कसूरी रहमतुल्लाह अलैह फरमांदे ने इश्क करदा सदा अपनी मर्जी दे कम ना रावे खुदा ना कुरावे खुदा। इश्क करदा सदा अपनी मर्जी दे कम रावे खुदा ना कुरावे खुदा। जिथे चावे चुका देवे आशिक दसर ना काबा ते ना करबला वे खुदा। जिथे चावे चुका देवे आशिक दसर ना काबा ते ना करबला वे खुदा। लो भाई आखिर ते कहते हजरत या कल्बी वाला वाक्य सुना दे मैं आखो सुभान अल्लाह। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम एक दिन मदीना तैयबा दी गली चो गुजर रहे थे। उस सोहना जिहा नौजवान वेख्या जिहदा नाम है दहिया कल्बी। इतना हसीन है कि अल्लामा बदरुद्दीन आइनी रहमतुल्लाह अलैह बुखारी शरीफ की शरह फरमाते हैं कि अपने चेहरे ते नकाब रख दे। शेख मुहक्किक अल्लामा अब्दुल हक मौदूद से दिल भी मदारिज नबूवत च लिखते हैं इतना हसीन कि औरतां दरवाजे पीछे छुप के उसका रास्ता उड़ीकदियां कि कदों गुजरे ते वेख ले। इतना हसीन 700 अफराद के कबीले का सरदार है, अपने इलाके का चौधरी है, फला के बागां का मालिक है।
نبی کریم نو سونا لگا، وہ کنا کو سونا ہوئے گا، وہ جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا۔ اے دیکھو نا بابا خادم حسین رضوی نے کیسیاں شکلاں بچیاں دیا بنوا دیتی ہیں، کیوں؟ انہوں نے پتا سی رب نو وہی سونا لگدا جڑا کملی والے نو سونا لگ جاتا ہے۔ انہوں نے نوجوانوں تبدیل زندگیاں کر کے رکھ دیتی ہیں، زندگیاں چینج کر کے بچیاں دیا رکھ دیتی ہیں۔ یہ نوجوان سن جڑے سارا دن بلیئرڈ کھیڈن والے تھے، وہ سارا دن نوجوان کتیاں دیا لڑائیاں ویکھن والے تھے، مگر ہن وہ لبیک یا رسول اللہ دے نعرے لگا دے پھردے۔ سارے بولو بھائی، سارے بولیا کرو۔ اللہ نو سونا لگدا جڑا مصطفیٰ نو سونا لگدا، میرے نبی نو سونا لگیا۔ رات نو نبی کریم نے سجدے تو دے واسطے دعا کی تھی، اللہم ارزق الاسلام تحیت قلبی، عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تو دوزخ چ ساڑن لی بنائے، انہوں محمد دی غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے۔ رات نو سجدے چ دعا کی تھی تو صبح دائی قلبی رونتے نبی پاک دے قدمہ چاہ گیا۔ عرض کی تھی سونے میں نو پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجا۔ نبی پاک نے ختمی رسالت تے اللہ دی وحدانیت دا اعلان سنایا۔ انہیں عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لواں، مگر گناہ اتنے کیتے تیرے رب نے منو معاف نہیں کرنا۔ میرے آقا نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جڑا منو کچھ نہیں کہتا۔ انہیں کلمہ پڑھیا تو رو رہے۔ میرے آقا نے فرمایا ہن کیوں رونا ہے؟ عرض کی تھی سونیا ایک گناہ یاد تیرے رب نے معاف نہیں کرنا، فرمایا وہ بھی سناؤ۔ عرض کی تھی سید العالمین صلی اللہ علیہ وسلم میرے گھر بچی بچے دی جدو ولادت ہوندی تے اسی اس قبیلے والے ہاں کہ پتر پال لینے ہاں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہیں، تے میں اپنے قبیلے دی 70 بچیاں زندہ دفن کر کے آیا۔ میرے نبی زاروں کے تعارف ہے۔ آج بھی کئی ظالم لوگ ایسے نہیں، کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہونا تے کہتے ہیں بڑا افسوس ہویا ہے، تو ہاڑے گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکاں دینا ایسا۔ قرآن مجید چا اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تے جنوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن چا پتران دا ذکر بعد چا کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا۔ خالق نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، اللہ فرماتا قیامت نے بچیاں گربان پکڑ کے بابا نو پوچھیں گیا بابا انہوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوگا۔ داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں دفن کر کے آیا۔ میرے آقا روئے تھے، جبریل آ کے عرض کی تھی اللہ فرماتا محبوبہ رو نہ تے، اللہ فرماتے نو کو پچھلے گناہاں دی معافی تے آئندہ نہ کریں۔ معافی مل گئی، داہیہ پھر رو رہے، فرما ہن کیوں رونے؟ عرض کی تھی سونے آج بھی ایک گناہ یاد تیرے رب نے او نہیں معاف کرنا، فرما او بھی سناؤ۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا سی، میں اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ یا رسول اللہ میں چلا گیا کہ اس سال دے بعد میں سفر تو جدو واپس آیا، آکے میں گھر دا دروازہ کھڑکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھا دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولادہ والیوں نتیاں نو پیوما تے بڑے مانو دے، ادھی رات ویلے بھی باپ گھر آوے پتر سو جاندے تیاں جاگ دیاں رہ دیا۔ کدے غور کیتا جی اج بھی کو بھائی اپنی بہن نو چھڑک مارے تے باپ کہندا چھڑکا نہ مارو تو آڈا کچھ نہیں کھا دی، دا پیو وجہ جوندہ ہے۔ اس ویلے دھیاں دل چکتی ربا میرا پیو جوندہ لوے۔ تیاں دے مان باپ ہوندے، عید دے دن بھی آ جاوانا تے ویراں کولو کپڑے نہیں مگ دیاں، ابو کولو مگ دیاں، کیونکہ انہاں نوں پتہ ہوندا ویر انکار کر لیندے نے پر باپ بیٹیاں نوں کدے انکار نہیں کردے۔ وہ بیٹی نوں اپنے باپ تے خبر ہے کتنا کو مان سی جنہیں باپ اجے ویکھے نہیں۔ داہیہ قلبی پوچھا تو کون ہے؟ بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں، ویسے گھر دے مالک دی بیٹی۔ عرض کی سونے میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہیں تے گھر دا مالک دا میں ہوں، میں اس گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میری لتاں نوں جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے؟
میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تیریاں اڈیگاں کردی رہی ہوں عرض کیتی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نے پوچھا کون ہے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا ایدی ماں مر جائے گی بڑے چاواں نال پال دی رہی ہوں عرض کیتی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کیتا بیٹی نو سینے نہ لگا لوا پھر خیال آیا لوگاں اکھنا ساڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی عرض کیتی سونیا میں بیوی نے یا کہ نو تیار کر دفن کرے آئی کوئی میں نو بیٹی دا باپ بنایا کھے عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا یہ دی ماں مر جائے گی عرض کیتی سونیا بیوی نو تھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے ہوں او بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں وہ کدے منہ چم دی ہے پیار کر دی ہے کہندی ہے بابا کھلونے لے کے نہیں آیا میں کہندی سا میرے بابا آن گے کھلونے لے کے آن گے بابا جوڑے لے کے آن گے کہندی سا بابا آن گے ناؤن کے جاواں گی بابا آ جاؤ مینوں کھلونے لے دے آجا بازار چلنے جوڑے لے دے آجا ناؤن کے چلنے عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں بچی نو میرے آمد چاؤ چھڑے ہوئے نے عرض کیتی سونیا جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے میں بچی دی قبر کھود رہے آؤ تو بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلاندی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کیتی سونیا میں بچی نل بول دئی نہیں کملی والے میں قبر کھود رہے ہوں تو بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ عرض کیتی سونیا میں بچی نل بول دئی نہیں اولادا والے ادھی رات ویلے اج بھی باپ کرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیاں پیواں نو دوڑ کے جفے مار لیندیاں نے عرض کیتی کملی والے قبر تیار آئی بچی قریب آئی مینوں قبر تے دھکا مارے بچی دیاں چیخ نکل گئیاں میں مٹی پاندا ہوا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا ماری نا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں بے بابا ماری نا میں تے تینوں واجاں ماردی رہی ہوں تے بابا ماری نا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی تے بابا ماری نا میں کھلونے نہیں مگدی بابا جوڑے نہیں مگدی بابا ناؤن کے بنا لگے جائی تے بابا ماری نو عرض کیتی سونیا ترس نہ آیا میں مٹی پاندا رہیا بابا بابا کر دی رہی کملی والے رات نو لیٹنا اج بھی کرنا چودیاں بابا بابا دیاں وعدیں ہوندیاں ہون عرض کیتی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نہ تیری بیٹیاں مار جاؤ پر جا دیوار دس جاؤ میرا قصور کی ہے عرض کیتی سونے میں مٹی پاندا رہا کچی نے آخری ویلے آسمان والے ویکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں دھیاں نو پیدا ہی کیوں کرنا ہے
کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی بے آن والے آ ذرا جلدی آ جاؤ تھیاں مر چلیاں نے عرض کی تھی سونیا بچی دفن ہو گئی تیرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے کسی نے آکیا دایا چپ کر جا کیوں پیا نبی نور لانا ہے تیرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیوں بھی کئی کر دی ٹر گئی دایا کل بھی دوسری باری گل سنائی تے میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے نبی فرمایا جنہوں رب تین بیٹیاں دے ایک حدیث فرمایا دو بیٹیاں دے ایک حدیث فرمایا دو بہناں دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا جنت چ میرے اتنا قریب ہوئے گا جو میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی